اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، شعیب ڈیری فارمنگ اینڈ ولاگ وچ تساں سارے کی خوش آمدید۔ اج میں تساں کی جس دربار دی زیارت کرواساں، اے دربار ہے نتھوالہ وچ۔ نتھوالہ دا مقام ضلع جہلم دے اندر موجود ہے۔ دربار دی میں تساں کی زیارت کرواساں، اسی دربار دیکھے ماشاءاللہ سے اتھے بزرگان دین موجود ہیں، انہاں دے گدی نشین موجود ہیں۔ اتھے ہر سال سالانہ عرس مبارک ہونا ہے۔ آستانہ عالیہ حضرت سائیں غریب علی سرکار عرس سخی امیر علی بادشاہ نتھوالہ شریف دربار تے میں حاضر ہیں۔ ٹھیک ہے جی، تسی دربار دیکھو، بزرگان دی اجرے کی دیکھو، قبراں کی دیکھو، قبر مبارک دیکھو۔ ہو سکے تو میری اس ویڈیو کی شروع تھی لے کے اینڈ تک لازمی دیکھے،